دین والا کون ہے؟ اے کاموں کی دے سید عبدالغنی شاہ پیر رحمہ اللہ تعالی پوری زندگی رب نے پتر بھی نہیں دیتا تے تھی بھی نہیں دیتی، مرضیاں کندیاں؟ حافظ عبدالعلیم یزدانی چنگ والے پوری زندگی رب نے اولاد نہیں دیتی، نہ بیٹا نہ بیٹی، مرضیاں دا مالک کون ہے؟ پھر وہ لوگ کون ہے؟ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر۔ ترجمہ کیے اللہ پاک فرماندے نے زمین و آسمان دا بادشاہ اللہ وے، جو پیدا کر دے اللہ پاک دیاں مرضیاں، تے فرمایا نریاں بیٹیاں دے وے اللہ پاک دی مرضی، نرے پتر دے وے اللہ پاک دی مرضی، پتر تے تیاں رلوی ملوی اولاد دے وے اللہ پاک دی مرضی، تے جنو چاہے بے اولاد رکھے کچھ بھی نہ دے وے رب دی مرضی۔ حضرت پیر سید عبدالغنی شاہ کاموں کی والے رحمہ اللہ تعالی حضرات سیانے بزرگ آندے نے کہ ایک دن انہاں قرآن پاک دی اے آیت پڑھی، ایک بندہ سجے بیٹھا ہے جنہوں رب نے نریاں تیاں دیتیاں، ایک ادھر بابا بیٹھا ہے جنہوں رب نے نرے پتر دیتے نے، ایک سامنے بابا بیٹھا ہے جنہوں رب نے پتر بھی دیتے نے تیاں بھی دیتیاں نے، تے شاہ جی دی اپنی اولاد کوئی نہیں، قدرتی جوڑ جڑ گیا، میل مل گیا، نالے قرآن پڑھی جاندے نالے اشاریاں نال ترجمہ سمجھائی جاندے۔ انداز کیے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء۔ اے پائیاں نے بٹیرے تیار کیتے جائے علماء لے تے ہوتے پتہ کی کہہ رہے سن خوان تو پہلے جننے بٹیرے کھانے نے انہی آیتاں سنانی گا تو سنو گے انشاءاللہ، پھر جاگ کے کہو ایک بری سبحان اللہ۔ جے تواڈی محبت ہوئی تے پھر میری مختصر بیان نہیں ہونا تے پھر پتہ نہیں کدوں مکنا ہے، اے اللہ پاک کو نہیں پتہ ہے۔ جے تسی محبت کیتی تے پھر گل گاں تر پینی ہے۔ سنو ذرا دھیان نال، فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ شاہ جی قرآن پڑھ کے اشاریاں نال ترجمہ سمجھا رہے، فرمایا لوگو زمین و آسمان دا بادشاہ اللہ وے، جو پیدا کرے رب دی مرضی، یہب لمن یشاء اناثا، نریاں تیاں دے وے نریاں بیٹیاں دے وے اللہ پاک دی مرضی۔ جویں اے بابا بیٹھا ہے اللہ پاک نے نریاں بیٹیاں دتیاں نے، تے شاہ جی نے پھر قرآن پاک دے اگلے الفاظ پڑھے وَيَحَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ، نرے پتر دے وے نرے بیٹے دے وے رب دی مرضی۔ تے جویں اے بابا بیٹھا ہے رب نے نرے پتر دیتے نے، شاہ جی نے پھر قرآن پاک دے اگلے الفاظ پڑھے او یزوجہم ذکرانا و اناثا، تیاں تے پتر رلوی ملوی اولاد دے وے اللہ پاک دی مرضی ہے۔ تے جویں اے سامنے بابا بیٹھا ہے تے پھر قرآن پاک دے اگلے الفاظ پڑھے، ہچکیاں نکل گئیاں سسکیاں نکل گئیاں، نالے شاہ جی قرآن پڑھی جاندے تے نالے روئی جاندے نے، وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا۔ لوگو اللہ پاک دیاں مرضیاں، رب جنو چاہے نہ پت دے وے نہ بیٹی دے وے، ایویں
زندگی نگاہ دے وے اے اللہ پاک دیاں مرضیاں انہو علیم دے وے پت دے وے رب دی رضا کسے نو کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا تیاں پت لوگو موتی انمول نے سارے اختیار میرے اللہ کولن امام احمد بن حنبل رحمہ اللہ تعالیٰ کو ایک بندہ اکثر ہوندہ ہے تے آکے آندہ امام جی رب نے میں نو بیٹی دیتی ہے اللہ پاک نے میں نو تی دیتی امام صاحب کیا کر دے صبر کر حوصلہ کر پریشان نہیں ہونا اکثر نبی بیٹیاں دے باپ سن اکثر نبی تیاں دے باپ سن آئندہ سال پھر بیٹی یکے بعد دیگرے رب نے 7 بیٹیاں دیتیاں تے 7 بیٹیاں جدوں بھی پیدا ہوئیاں امام صاحب کو لا کے کیا کرے رب نے 3 دیتی ہے 7 ہو گئیاں امام صاحب فرمان صبر کر اکثر نبی بیٹیاں دے باپ اکثر نبی تیاں دے باپ نے خدا دی قسم جناب لوط نبی دیاں نریاں بیٹیاں جناب شعیب نبی دیاں نریاں دھیاں اور بڑا باپ شعیب تے پت کوئی نہ پیاں بیٹیاں بکریاں 4 دیاں بڑا باپ شعیب تے پت کوئی نہ پیاں بیٹیاں بکریاں 4 دیاں بلا نہیں سی شعیب دا جی کردہ لذتاں چکھے اس موج بہار دیاں ان کون پوچھ دائیں تو ہے کی کرنا ہے اتے شانہ نے پروردگار دیاں اللہ پاک دیاں مرضیاں آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے 4 بیٹیاں دیتیاں نے 3 بیٹے دیتے نے حضرات میری طرف دیکھے آجے گل سنے آجے 3 بیٹے بچپن اندر فوت ہو جاندے نے بیٹیاں زندہ رہیاں بیٹیاں جوان ہویاں اگے پھر نبی پاک نے نہ دی شادی بھی کیتی ہے ادھر میری طرف دیکھنا گل تیان نہ سننا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں 4 بیٹیاں حضرت لوط نبی دیاں نریاں دھیاں شعیب نبی دیاں نریاں دھیاں ایتھے ذرا 1-2 قرآن پاک دے مقام سنو حضرت شعیب نبی دیاں نریاں بیٹیاں دلیل کی ہے ایک چھوٹا جا اشارہ کر کے گل لگے تورا لمبا سفر مصر تو طے کر کے مدین دے کنویں تے جناب موسیٰ نبی آئے نے قرآن کہہ رہے ہیں ویندے نے 2 لڑکیاں نقاب پردہ کر کے سیڑتے کھڑیاں نے کچھ لوگ اپنیاں بکریاں نو پانی پلا رہے تے بیبیاں سیڑتے کھڑیاں نے قرآن کی آمدہ میری طرف ایکھنا گلتیاں نہ سننا فرمایا وَلَمَّا وَرَدَ مَا أَمَدِيَنَا وَجَدَ عَلَيْهِ أُمَّةً مِّنَ النَّاسِ يَسْكُونَ آپ وجی کو قرآن سن دے رہن دے ہو تو سبحان اللہ کہیں دے رہن دے ہو اے بھی قرآن بڑے ماشاءاللہ پڑھ دینے تے جدو پڑھ دینے دل کردہ مزے لے لے کے قرآن پڑھ دے میرا بھی دل کردہ ہے میرا ہاں سرگ پورے کے دن کٹھے ہو گئے خدا دی قسم انہا وٹ کڑ دی اللہ دی عزت دی قسم اللہ نظر بات تو بچائے بڑا علی شان خطاب کیتا میں انہا دا دیوانہ ہو گیا تو جدو مولوی دیوانے ہو جانتے عوام دا کیا بڑھے گا اللہ میرے پر آنو تندرستی والی لمبی زندگی دے آئیے سنیے ذرا تیانہ سن ذرا تیانہ اے بھی کہیں دینے تھے اے جنہ بزرگان دی طرف نسبت ہے شیخ عبوری رحمہ اللہ تعالیٰ وہ بھی کیا کر دے میرا دل کر دے مزے لے لے کے قرآن پڑھا تے آج میرا بھی دل کر رہے ہے وَلَمَّا وَرَدَ مَا أَمَدِيَنَا
وجد علیہ امتا من الناس یسکون ووجد من دونہم امرأتین تذودان قال ما خطبکما قالت لا نسقی حتی یصدر الرعاء وابونا شیخ کبیر۔ اللہ ذوالجلال دا قرآن آندا ہے جناب موسیٰ نبی لمبا سفر طے کر کے مدین دے کنویں تے پہنچے، دو بیبیاں دو لڑکیاں لیدا کھڑیاں، کچھ لوگ اپنیاں بکریاں نو پانی پلا رہے، امتا من الناس یسکون ووجد من دونہم امرأتین تذودان، دو لڑکیاں پردے اندر لیدا کھڑیاں تے کئی سوال ذہن اندر پیدا ہوئے۔ پہلا سوال جناب موسیٰ نبی فرماندے نے اے بیبیاں بکریاں چارن آئیاں، انہاں دا ابا کیوں نہیں آیا؟ ابو نو آنا چاہیدا سی۔ دوجا سوال چلو ابو نہیں آیا انہاں دے بھرا نو آنا چاہیدا سی، یہ لڑکیاں آپ ہی بکریاں چارن آئیاں تے چلو تیجا سوال جے آئی گئیاں نے لوگ اپنے مال نو پانی پلا رہے تے بے بچیاں لڑکیاں سیر تے کھڑیاں نے، اے لوگ انہاں بکریاں نو پانی کیوں نہیں پلان دیندے؟ اے سوال پیدا ہوئے تے جناب موسیٰ نبی فرماندے نے کہا اللہ ما خطبکما، پوچھ لیا انہاں نو سوال کر لیا کی گل ہے؟ سنو نوجوانوں بابیوں گل سنیا جے تے بیبیاں دیاں نے پردیسیاں پہلی گل لے وے باپ ساڈا بوڑھا ہو گیا ہے، ابو ساڈا کمزور ہے، وَأَبُونَا شَيْخٌ کبیر، ابا ساڈا بوڑھا ہو گیا ہے، اکھاں دی بینائی چلی گئی ہے، بابا بزرگ ہو گیا ہے، اس واسطے وہ بکریاں چارن نہیں آیا۔ حضرت موسیٰ نبی فرماندے نے جے تہاڈا ابو نہیں آیا تے بھرا نو آنا چاہیدا سی۔ جدوں ویر دی گل آئی تے یہ لڑکیاں رون لگ پیاں، آندیاں نے پردیسیا بھرا تے رب نے سانوں دتا ہی کوئی نہیں، ماں جمیا ویر تے ہے ہی نہیں۔ سنو لوگو دھیان نال، ایتھے میاں عبدالستار مرحوم رحمہ اللہ نے بڑا پیارا ترجمہ کیتا ہے، موسیٰ کیا نی تسائیں اکلیاں تے مال چراون آئیاں، سیدنا موسیٰ نبی فرمائی جاندے موسیٰ کیا نی تسائیں اکلیاں تے مال چراون آئیاں، پردے وچوں رو کر بولیاں تے شعیب نبی دیاں جائیاں۔ موسیٰ نبی آندے نے تو ابا کیوں نہیں آیا؟ بول کے آندیاں نے پردیسیا گل سن لے، باپ یا ساڈا تے بڑھا ہویا تے جسم وچ کمزوری، اساں دونوں بہنا بکریاں چاریے تے ویر نہ ساڈا کوئی، پردیسی آئے ابو بوڑھا ہو گیا ہے، بھرا تے رب نے سانوں دتا ہی نہیں، باپ یا ساڈا تے بڑھا ہویا جسم وچ کمزوری، اساں دونوں بہنا بکریاں چاریے تے ویر نہ ساڈا کوئی۔ فرمایا پھر پانی کیوں نہیں پلاندیاں؟ گل کیے نالے رو رہیاں تے نالے کہی جاندیاں نے ہے کل علاقہ تے دشمن ساڈا تے پانی پین نہیں دیندا، اس گل پاروں کے باپ ساڈا اکو رب دسیندا۔ پردیسی آیا
अब्बू साडा रब दा नबी है, वो तौहीद सुनांदा है, रब दी तरफे बुलांदा है, एक रब दी दावत देंदा है। यही वजह है कि इलाके दे लोग साडी जान दे दुश्मन बने ने। हजरात मैं गल लगे तोड़ा, मैं अर्ज करना चाहना, जनाबे शुएब नबी दियां निरियां बेटियां निरियां धीयां आमिना दे लाल दियां कुल 4 बेटियां, लिखिया किथे कुरान अंदया अय्युहन नबियो कुल्ले अज़वाज का वबनाते का, एक नहीं दो नहीं जमा दा सीगा वबनाते का, कुल नबी पाक दियां 4 बेटियां वबनाते का वनसाइल मुअम्मिनीन युदनीना अलैहिन्ना मिन जलाबीबिहिन्ना ज़ालिका अदना अय्युरफ़ना फला युज़य्य व कान अल्लाहु गफूरर रहीम। अल्लाह पाक फरमा रहे सोने पहले अपनी बीवियां नु कहो वबनाते का, फिर बेटियां नु। पता लगा नबी पाक दियां 4 बेटियां, बोलो किन्नियां, बोलो बोलो 4 वाले बोलो किन्नियां ने। एक टोला आंदा आपदी कोई बेटी फातिमा रज़ी अल्लाह तआला अन्हा, असी दूजियां नु मनदे ही कोई नहीं। अल्लाह पाक को डर जाओ, क्यों क़यामत अजे बाकी है, रब दे सामने जाना है। नबी पाक दियां बड़ियां 3 धीयां ने। अल्लाह पाक दी अदालत अंदर जे केस कर दिता, मुकदमा दर्ज कर दिता, अरशां वाले रब्बा ए ओ टोला बदनसीबां दा जिन्हां सिरे तो इनकार कीता। असी नबी पाक दा खून है ही नहीं, बेटियां है ही नहीं, मैनू बोल के दसो की जवाब देना है। अल्लाह को डर जाओ, क़यामत अजे बाकी है। अमीरुल मोमिनीन उमर बिन अब्दुल अजीज रहमहुल्लाह तआला नो किसे नंगियां गालां कटियां। उमर बिन अब्दुल अजीज आंदे ने जवाना मैं कोई जवाब नहीं देना, क्यों क़यामत अजे बाकी है। अगर क़यामत ना आनी हुंदी फिर मैं तेनू जवाब देंदा, इन मैं तेरियां गालां दा कोई जवाब नहीं देवांगा। क़यामत नू रब आपे ही हिसाब कर लवेगा। नबी पाक दियां बेटियां दा सिरे तू इनकार करने वालों अल्लाह को डर जाओ, क्यों क़यामत अजे बाकी है। वबनाते का, एक नहीं नबी पाक दियां 4 बेटियां, बोलो किन्नियां, फिर बोलो किन्नियां, एक नहीं 4 दुख्तरान रसूल ज़ैनब रुकैया कुलसूम ते बुतूल। एक नहीं, बोलो आ मेरा भरा बोल दोबारा। बस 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 इन्हें मैनू पता की क्या कहता जी, मैनू नींद आ रही है, छेती तकरीर करो नहीं तो मैं सौ जाना है। अब बैठे मैं क्या क्यों आंदा जी, तुहाडी नींद तकरीर होएगी तो मैनू जाग आएगी, ते अल्लाह करे सारे जाग पे। इंदी भी सुनी गई जी, मैं क्या मैं तो करन नूं तैयार हाँ, मैं बड़ा काला हाँ, पर हाफिज नदीम साहब आसिफ नदीम साहब दिल दे जानी ने, दिल दा टुकड़ा है, इनू भी ते राजी करना है ना, मर्जी इंदी चलनी नाज़मे स्टेज ये ने। ते अल्लाह पाक इस भरा दी मुहब्बत भी कबूल फरमाए। जुमले जरा मुहब्बत ना सुनो, सुरैकी जबान दे जुमले सुनते जाओ तो सुभान अल्लाह पढ़ते जाओ। एक नहीं 4 दुख्तरान रसूल ज़ैनब रुकैया कुलसूम ते बुतूल। ज़ैनब रुकैया कुलसूम ते बुतूल। उम्मे कुलसूम रुकैया सौजा उस्मान गनी दिया हिन, बीविया गनी उस्मान दिया सोने नबी दिया हिन। उस्मान साइंदा दोहरा दमादे सड़ी बली बदी इबलीस दी औलाद। उस्मान साइंदा दोहरा दमादे सड़ी बली बदी इबलीस दी औलाद। उम्मे कुलसूम रुकैया सौजा उस्मान गनी दिया हिन, बीविया गनी उस्मान दिया सोने नबी दिया हिन।
زینب ابو العاص فاطمہ علی نو زینب ابو العاص فاطمہ علی نو دتیاں رقیہ کلثوم غنی نو دتیاں رقیہ کلثوم غنی نو ام کلثوم رقیہ سوچا عثمان غنی دیا ہن بیویاں غنی عثمان دیا سونے نبی دیا ہن یہ مسئلہ حل ہو گیا پہلی گزارش بیٹیاں رب دیندا ہے یہ بھی مسئلہ حل دوجے نمبر تے امام احمد نے فرمایا اکثر نبی بیٹیاں دے باپ اے بھی انشاءاللہ تانوں گل سمجھ آ گئی وابناتے کا تے تھوڑا جا کے ترجمہ ہو جائے یا رہن دئیے ونسائل مؤمنی ترجمہ ہو جائے گل کوڑی آن لگی ہو جائے وَنِسَائِ الْمُؤْمِنِينَ عام بیبیاں ایمان والیاں نو کہہ دیو یا اللہ کی آنکھاں فرمایا یُدْنِينَ عَلَيْهِنَّ مِنْ جَلَابِيبِهِنَّ ذَلِكَ أَدْنَىٰ أَن يُعْرَفْنَ فَلَا يُعْذَيْنَ اللہ پاک فرماندے سونے ہو عام بیبیاں نو بھی کہہ دیو اپنیاں بیویاں اپنیاں بیٹیاں نو بھی کہہ دیو جدو کرا چوبار نکلن پردے کر کے نکلن چہریاں تے موٹیاں چادراں اوڑھ کے نکلن با حیا بن کے نکلن با کردار بن کے نکلن یا اللہ جڑیاں بیبیاں پردہ کرن ملے گا کی فرمایا ایو عرفن فلا یعزین پردہ کرن والیاں بیبیاں ازا تو بچا دیتیاں جان گیا تکلیف تو بچا دیتیاں جان گیا اور پہچانیاں جان گیا پردہ کرن والیاں بیبیاں اللہ والیاں بیبیاں نے پردہ کرن والیاں بیبیاں نیکوکار بیبیاں ادھر میری طرف دیکھو قرآن کہہ رہے ہیں میرے شیخ تشریف فرمان ہے جڑی عورت پردہ کرے تکلیف تو بچا دیتی جائے گی خدا دی قسم اے 14 اگست نو اے مینار پاکستان ایک ٹک ٹاکر آئی تے جو لوگاں اندے نال کیتا ہو خبر سنی جے او برخہ پا کے آئی سی جے بغیر برخے تو بغیر برخے تو میک اپ کر کے آئی تے اوندا جڑا حشر نشر ہویا تے او پھر نشر ماشاءاللہ تسی ویکھے آئی ہے آپ بھی ذلیل ہو گئی تے گھر والے پریشان ہو گئے یہ بغیر پردے تو اوتھے پہنچی اس واقعہ دے 3 دن بعد ایک بی بی نے چنگا منہ تے میک اپ تھپیا ہے بوتھا شریف کڈیا ہے رکشے دے پیچھے بیٹھی ہے ایک منڈے نے موٹر سائیکل تو چھال ماری تے اونوں جا کے باقی گل تو تانوں پتہ ہی ہے پھر دوڑ گیا ویڈیو وائرل ہوئی پتہ جے اے پردے نال گئیاں یا بغیر پردے تو بول دے نہیں اور خدا دی قسم جے نہ پردہ نہیں کیتا ایتھے بھی ذلیل قیامت نو رسوا قرآن آندا عین یعرفن فلا یعزین رب دی قسم ہے جڑی بی بی پردہ کرے تکلیف ذاتوں بچا دیتی جائے گی تے جے برخہ پایا ہوئے نا بی بی نے پاویں لڑکی نوجوان ہے باستے بہ جے کنیکٹراں دا اماں ایتھے بہ جا انہوں اماں کہندہ ہے اللہ جانتا ہے بیسیوں واقعات نے برخہ والی بی بی دی طرف کوئی بندہ کور کے پیڑی نظر نہ ویندہ ہی نہیں تے جڑی خوشبو من 1.5 من خوشبو لایا ہے تے پیران دی اندر پنجیباں پائیاں نے تے حضرت شیر پنجاب حافظ یوسف پسروری صاحب چلے گئے نے وہ فرمایا کر دینے جتوں لنگ دیاں اینج لگ دے جے میں گجران دا کٹا کھول گیا ہے تے سارے دکاندار اپنا کاروبار چھڑ کے ویندے نے کور کے شرم نہیں آندی تو انہوں بھی شرم آنی چاہی دی ہے نظرانہ ویندے پہ ہو قیامت نو جواب کی دینا ہے کہ انہوں نے بھی رب کو ڈرنا چاہیے ہے خطیب ملت کہا کرتے تھے رحمہ اللہ تعالی کوئی عورت بغیر پردے کے گھر سے باہر نہ نکلے جب نکلے پردہ اوڑھ کے نکلے اور راستے کے ایک کونے یعنی ایک سیر پہ پیدل تریا کرے با حیا بن کے نکلے با پردہ بن کے نکلے تے جے خوشبوئیں ہی نہیں لاؤ لینیاں نے انج دیاں خوشبوئیں مولویاں نو بھی نہیں لب دیاں تے ساریاں نو پریشان کرنا ہے اللہ کو ڈر جاؤ رب دی قسم قرآن حق اور سچ کھول کے وضاحتاں کر رہے ہیں جو پردہ کرے ایتھے بھی ذلت رسوائی تو بچے گی قبر حشر اندر بھی اللہ میدان معاشر اندر بھی اللہ پاک استان دے گا تے جنہیں رب رسول دی نافرمانی بغاوت کرنی ہے ایتھے بھی ذلت اگاوی ذلت رسوائی اللہ پاک صحیح معنی اندر قرآن و حدیث تے عمل کرن دی توفیق دے تے تیجی میری
میری گل آخری گل جے بیٹیاں جدو پیدا ہون پیارے آقا نے انہوں دی پیدائش تے صبر اور فضیلت دسی ہے دلیل کی ہے صحیح مسلم آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا من آل جاریتین حتی تبلغا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما رہے ہیں رب جنو دو بیٹیاں دے وے دو دھیاں دے وے ماں باپ متھے واٹنا پان تیوڑی نہ پان عطا عرش والے رحمان دیئے انہاں بیٹیاں دی پیدائش تے صبر کرن اچھی تعلیم و تربیت دا بندوبست کرن یہ بیٹیاں جوان ہو جان اگے شادی کر کے اچھی جگہ تے توڑ دین امیاں میں نو رب دی عزت دی قسم ہے جگہ دے پیر نے فرمایا ہے کل قیامت دا دن ہوئے گا ان بیٹیاں دا باپ جنت اندر انج میرے نال ہوئے گا جویں ایک ہاتھ دیاں دو انگلاں نال نال نے یہ صحیح مسلم دے اور مسند احمد میری طرف کو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے آقا فرما دینے رب جنو تین بیٹیاں دے وے بندہ صبر کرے اچھی پروش کرے جنت کنفرمے ایک صحابی آندہ سونے ہو جنو دو بیٹیاں رب دے وے فرمایا صبر کرے پروش کرے جنت کنفرمے ایک آندہ سونے ہو جنو رب ایک بیٹی دے وے فرمایا ایک بیٹی نال پیار کرو اچھی تعلیم و تربیت دا بندوبست کرو جنت پکی ہے عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے آقا فرمان دینے بیٹیاں نہ نفرت نہ کرو اے محبت کرن والیاں قیمتی چیزاں میں نہ قدری نہ کرو نفرت نہ کرو انہاں نہ پیار کرو محبت کرن والیاں قیمتی چیزاں میں ادھر میری طرف کھڑا اور صحیح مسلم دی ایک اور روایت سن لو آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن گھرے تشریف لے آئے امی عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے آندیاں نے سونیوں ایک ماں ایک بیوہ عورت میرے کو لائی ہے جن دے نال دو نکیاں نکیاں یتیم بیٹیاں یہ مسکین بی بی آکے سوال کر دیئے نمائے کئی دن ہو گئے کچھ کھانوں ملیا کوئی نہیں ہو سکے تے کچھ کھانوں دے دیو میریاں بیٹیاں بھی بھوکیاں نے تے امی آشان دی سنیو میں گھر دے اندر تلاشی کی تھی میں نو تین کھجوراں تو علاوہ کچھ نہیں ملیا میں تینے کھجوراں چکیاں نے اس بیوہ عورت نو دے دیتیاں اور منظر اکھا نال ویکھے ہے اس ماں نے خود کچھ بھی نہیں کھادا دو کھجوراں ایک ایک کر کے بیٹیاں نو تقسیم کر دیتیاں نے تیجی کھجور ہاتھ اندر پڑیے بیٹیاں جلدی نال کھجوراں منہ اندر پاک آندیاں نے مائے بھوک بڑی لگی ہے رب دا واسطہ تیجی کھجور بھی سانوں دے دے اے محبوب جی میں ویکھے اس مانو خود کچھ بھی نہیں ہو کھادا تیجی کھجور دے دو ٹکڑے کیتے تے دونہ بیٹیاں دے اندر تقسیم کر دیتے اور ویرے ماں والی میم اندر اولاد دا درد محمد والی میم صلی اللہ علیہ وسلم اندر امت دا درد ایک نبی پاک دی صحابی ہے جن دا نام ماں جی ام قیس رضی اللہ تعالی عنہ چھوٹا دودھ پیندا بچہ فوت ہو جاندا ہے تے ماں جی روئی جاندیاں نے بچے نو غسل دین دی تیاری ہے غسل دین دی تیاری ہے تے ماں رو کے آندی ماں دی ممتا نہیں رہا گیا آندی غسل دینے والوں خیال کریا جے دھیان کریا جے میرے بیٹے دے جسم تے ٹھنڈا پانی نہ پا دے آجے کتے ٹھنڈے پانی نال غسل دے کہ میرے بیٹے نو بیماری نہ کر دینا غسل دین والے آندے نے مائے تیرا بیٹا تے فوت ہو گئے ہیں میت نو غسل دے رہے ہیں حضرات نالے رو رہی ہیں تے رو کے آندیاں نے اللہ دی قسم غم اتنے میں نو یاد ہی نہیں رہا ماں دی ممتا اچانک یہ الفاظ منہ نکل گئے ابیریو ماں والی میم اندر اولاد دا درد ماں پکیاں رہ کے بچیاں نو پال دیئے ماں خود تکلیفاں برداشت کر دی بچیاں لئی ایتھے ذرا دو کو جملے سنے آجے ماں ورگا جگتے کوئی نہیں اور میاں
نہیں تے پوچھ انہوں جڑے بیٹھے نے ماواں ٹورمیاں ماں ورگا جگتے کوئی نہیں اور میاں نہیں تے پوچھ انہوں جڑے بیٹھے نے ماواں ٹور میاں ماں مرے تے پتر کلے ہو جاندے کئی ویکھے نے رو رو چلے ہو جاندے ہیں خوش قسمت ماپے جنان دے کول میاں نہیں تے پوچھ انہوں جڑے بیٹھے نے ماواں ٹور میاں ماں مرے تے لاگے کوئی نہیں پیندا ماواں باجو لک لک رونا پیندا لنگ دیئے باقی ساری زندگی بور میاں نہیں تے پوچھ انہوں جڑے بیٹھے نے ماواں ٹور میاں پاپ سران دے تاج نے ہوندے تے ویر مرن کنڈ خالی ماواں باج محمد بخشا تے کون کرے رکھوالی شام پئی اتے دی کر ویلا اتے پنچھی گھرانو آئے او نہیں آندے محمد بخشا تے موت جنانو لے جائے تیرے باجوں چین نہیں آندا ساونو تیرے باجوں چین نہیں آندا ساونو ایویں تینی لوکی روندے ماوانو ماں دیاں یاداں غم تے ہار پرو گئیاں ایک ویڑے وچ کنیاں کنداں ہو گئیاں ایک ویڑے وچ کنیاں کنداں ہو گئیاں ماں نے جوڑی رکھیا سب بہن بھراوانو ایویں تینی لوکی روندے ماوانو سحر جدائیاں والا پینا پینا ہے مر مر کیوں سانو جیڑا پینا مر مر کیوں سانو جینا پینا ہے کتھوں لبھی یار ماں دیاں کھلیاں باوانو کتھوں لبھی یار ماں دیاں نیک دعاوانو کتھوں لبھی یار ماں دیاں لاڈاں چاوانو ایویں تینی لوکی روندے ماواں جے تر گئے تے کدی کدی قبر تے جا کے کہہ دیا کرو رب اغفر لی والے والدیا عرشاں والیا مینوں بھی معاف کر دے تے میرے ماں باپ نو بھی معاف کر دے حضرات ماواں دے دل دے اندر اولاد دا درد امی عائشہ دی سونیو ماں
نے خود کچھ بھی نہیں ہو کھادا 3 کھجوراں بیٹیاں نو کھلائیاں خدا دی قسم آقا فرماندے نے عائشہ اس ماں نے اس عمل دے بدلے اللہ پاک کو جنتاں حاصل کر لیاں نے اس عمل دے بدلے جنت حاصل کر لئیے ایک اور روایت سنو آقا فرماندے نے جیڑا باپ جیڑی ماں بچیاں دے متعلق ماں باپ آزمائے جان ماں پہ صبر کرن خدا دی قسم کل قیامت دا دن ہوئے گا اے بیٹیاں تے جہنم دے درمیان ماں باپ اور جہنم دے درمیان اے بیٹیاں دیوار بن جان گیا کی مانی ماں باپ نو جہنم نہیں جان دین گیا جنت لے کے جان دا سبب بن جان گیا حضرات 2 روایتاں اور سنو تے پھر میں اجازت چاہوں ادھر میری طرف دیکھے آجے اللہ دی رحمت ہندیاں نے دھیاں تے پرانی ہندیاں نے حضرات پہلی روایت میرے پاک پیغمبر علیہ السلام اپنی بیٹی فاطمہ نہ کنا پیار میرے مناظر اسلام بیٹھے نے حضرات تساں سارے پڑھے لکھے فیصلہ تساں کرنا ہے حدیث میں سنا دینا مختصر حضرت عبداللہ بن مسعود بیان کر دے ایک دن نبی پاک بیت اللہ دے اندر نماز پڑھی جاندے نے مرشد پاک نماز پڑھی جاندے مکے دیاں کافرانو شرارت سجی گند دی اونٹ دی اوجڑی چکی میرے پاک پیغمبر دے سر تے لے آکے رکھ دیتی اونٹ دی گنج دی اوجڑی کافی وزنی سجدیوں سر نہیں چکیا گیا سیدہ فاطمہ نو پتہ لگا ابو دی تکلیف بیٹی نو برداشت نہیں بیٹی دوڑ کے آئی گاندھی اوجڑی کھچی سیر تے کر دیتی حضرات بددعاواں کرنیاں شروع کر دیتی بخاری اندر لکھے ہیں سیدہ فاطمہ نے نہ کافرانو مندہ بولیا میرے پاک پیغمبر نے نام لے کے بددعا کی تھی یا سیدہ فاطمہ نے 6-7 کافران دے اتبا شہبہ انہاں دے نام لینے رب دی قسم ہے اللہ پاک نے انہاں بیمانانو بدر دے اندر صحابہ دے ہتھوں قتل کرا کے جہنم روانہ کر دیتا ہے میں تو انہوں یہ میسج دینا چاہنا ابو نو دکھ آئے بیٹی فاطمہ نو برداشت نہیں اتنا بیٹی نو ابو نال پیار تے جے بیٹی نو دکھ آئے تے ابو نو بھی برداشت نہیں دلیل کی صحیح مسلم پڑھن لگا میرے پاک پیغمبر کو ایک دن بیٹی فاطمہ روندی آئی آقا فرماندے نے بیٹی یہ کی گل ہے رو کے آندی بابا علی پاک رضی اللہ تعالیٰ نو تجھی شادی کرنا چاہتے نے علی رضی اللہ تعالیٰ نو تجھی شادی نکاح کرنا چاہتے نے ابو جال دی بیٹی نے کلمہ پڑھے ہیں سیدنا علی پاک فرماندے نے میں ان دے نال دوجا نکاح کرنا چاہنا سیدہ فاطمہ فرمان دیاں ابا جانے گل میں نو برداشت نہیں میں تو آڈے ویڑے آ گئیاں ہن جویں تساں فیصلہ فرماؤ میں نو رب دی قسم نبی پاک اٹھ کے مسجد اندر گئے بیٹی دا رونا بیٹی دی پریشانی ابو نو برداشت نہیں آقا فرمان دینے ساتھیاں نو فرمایا صحابیو علی تجھی شادی کرنا چاہتا ہے رضی اللہ تعالیٰ نو اجے میری بیٹی فاطمہ جیون دیئے ابو جال دی بیٹی نال آقا فرماندے نے ابو جال میرے دشمن دی بیٹی تے میری بیٹی فاطمہ اکٹھیاں علی دے نکاح دے اندر نہیں رہ سکدیاں جے ادھر شادی کرنا چاہتا ہے تے میری بیٹی نو پھر چھوڑ دے وے جدو نبی پاک نے بیٹی دی محبت اندر اے گلاں کر دیتیاں فرمایا فاطمہ رو رہی ہے اے گل میں نو برداشت نہیں میرے دشمن دی بیٹی تے میری بیٹی ایک نکاح دے علی دے نکاح اندر کٹھیاں نہیں رہ سکدیاں حضرت علی پاک نو پتہ لگا جلدی نہ لائے آندے نے سونیوں معذرت جانا ارادہ نکاح ترک کر دیتا چھوڑ دیتا خدا دی قسم جب تک سیدہ فاطمہ جیوندیاں رہیاں نے کوئی دوجا نکاح علی پاک نے نہیں کیتا رضی اللہ تعالیٰ نو میں عرض کرنا چاہنا بیٹی روندی روندی نبی پاک کو لائی میرے مرشد پاک نے جا کے اعلان کر دیتا ابو نو بیٹی نال پیار بیٹی نو ابو نال پیار نبی پاک دی زندگی ساڑھے لی بہترین نمونہ بخاری اندر لکھے ہیں سیدہ فاطمہ جدو ابا جان دے کو لایا کر دیاں آقا اٹھ کے کھڑے ہو جان دے بیٹی دا مت
मत्था चुम लिया कर दे। मैनू रब दी कसम है शहरों बाहर जदों जाना हुंदा सब नालों आखिर अंदर बेटियां नू मिलदे। जदों सफर तू वापसी आउंदे मस्जिद नबी अंदर 2 रकात पढ़ के मेरे पाक पैगंबर पहले अपने बेटियां दे करे जांदे। हजरात इसलिए पैगाम दे रहे हैं अल्लाह दी रहमत हुंदियां ने धीयां ते पराणियां हुंदियां ने। एजाज ते इज्जत हुंदियां ने धीयां ते पराणियां हुंदियां ने। अनस बिन मालिक बयान कर दे एक बंदा नबी पाक को बैठा ते बैठियां बैठियां इंदा छोटा जिहा बेटा अबू अबू करदा आया। बाप ने पुत्र नू फड़िया ते सीने लाया मुंह मत्था चुम्मी जांदा गोद अंदर बिठाया। थोड़ी देर गुजरी एक छोटी जी धीरानी बेटी अबू अबू करदे आई। इस बाप ने ज खब्बे हाथ ना पकड़िया चटील जमीन ते दूर बिठा दिता। बेटी नू चुम्मिया नहीं बेटी नू सीने नहीं लाया बेटी नू गोद अंदर नहीं बिठाया। मेरे पाक पैगंबर दियां अखां चमक उठियां। आका फरमाते ने जवाना फमा अदलत बैनहुमा तू चंगी नहीं हो कीती इंसाफ नहीं हो कीता। पुत्र नू चुम्मी जाना बेटी नू चुम्मिया नहीं। हालांकि आका फरमाते ने मोहब्बत प्यार उसने सलूक की बारी आए बेटी ते पुत्र दोनों बराबर ने। वरासत दा मसला कुछ और वरासत पुत्र दा हक बहुता बेटी दा हक थोड़ा क्यों। पुत्र ते जिम्मेदारियां बहुतियां बेटी ते कोई जिम्मेदारी नहीं। शादी तू पहला भरा ते बाप दे जिम्मे जाती खर्चा शादी दे बाद खावन दे जिम्मे। मैं अर्ज करना चाहना आका फरमाते ने मोहब्बत दी बारी आए उसने सलूक प्यार गिफ्ट देन दी बारी आए पुत्र ते बेटी दोनों बराबर ने। अल्लाह दी रहमत हुंदियां ने धीयां ते पराणियां हुंदियां ने। एजाज ते इज्जत हुंदियां ने धीयां ते पराणियां हुंदियां ने। मां नाल वफा कर दियां ने बाबा ली दुआवां कर दियां ने। एक वीडियो बड़ी वायरल हुई है एक बाप 2 छोटे छोटे बच्चियां नाल यसू पंजू खेलदा पिया। खुदा दी कसम मैं खुद वीडियो देखी यसू पंजू खेलदियां अब्बू दी मार खान दी वारी आई। अब्बू ने बेटे सामने मोहब्बत ना हाथ बन्ने बेटे ने प्यार नाल 1-2 पोलियां चपेड़ा अपने अब्बू नू लाइया। फिर अब्बू ने दोनों हाथ बेटी सामने बन्ने बेटी ने हाथ चुके लोगों खुदा दी कसम अब्बू नू चपेड़ नहीं मारी हाथ चुकिया अपने अब्बू दे हत्थां ते हाथ रख के बेटी अब्बू दे हत्थां नू पकड़ के चुम्मन लग पई। उठ के खड़ी हो गई गले अंदर बावां पाइया अब्बू दा चेहरा चुम्मी जांदी रुखसार चुम्मी जांदी। इसलिए मैं अर्ज कर रहा वा मां नाल वफावां कर दियां ने बाबा ली दुआवां कर दियां ने। मां बाप दी हिम्मत हुंदियां ने अल्लाह अल्लाह दी रहमत हुंदियां ने धीयां ते परां हुंदियां ने। ए लेके ओ दियां रहमतां वी बाबा दे रिज़्क विच बरकतां वी बड़िया खुश किस्मत हुंदियां ने धीयां ते पराणियां हुंदियां ने। जद डोली विच बैठ के जांदियां ने वेड़ा सुंजा कर जांदियां ने। वेड़े दी रौनक हुंदियां ने धीयां ते पराणियां हुंदियां ने। उच्ची वेड़े विच खंघ दियां नहीं
شرم دا بوا لنگ دیا نہیں تصویر شرافت ہندیاں نے دیا تے پرونیاں ہندیاں نے نا شکوا کرن تقدیراں دا بڑا مان انہانو ویران دا اوے ویریو نکی نکی گلتے بہنا نال بائی کاٹ مرن جیون نہ مکایا کرو نکی نکی گلتے لڑائیاں جگڑے نہیں خدا دی قسمیں تے سکے پرا کئی بہنا نال مرن جیون مکا کے بیٹھے شاللہ بچھڑن نہ ویر نہ بہنا دے تے بہنا نہ ہون مانیاں جے نہ بہنا دے ویر کوئی نہیں او نہ دنیا تے کی لینا آقا فرمان دے رب جنو تین بہنا دے وے ایک روایت اندر دو بہنا جیڑا بہنا نہ حسن سلوک کرے بہنا نہ محبت کرے خدا دی قسم رب جہنم تو آزاد کر کے جنت دا داخلہ عطا کر دے گا نا شکوا کرل تقدیران دا بڑا مان انہانو ویران دا ویران دی غیرت ہندیاں نے بہنا تے پرونیاں ہندیاں نے اللہ پاک بیٹیاں بہنا نال حسن سلوک دی توفیق نصیب فرمائے